الأنبياء والمرسلين وعلى آله وصحبه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين آمين آمنت بالله صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم الأمين قال الله تبارك وتعالى أعز وجل في شان حبيبه صلى الله عليه وسلم مخبرا وحاكما وعامرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسلیما. درود شریف پڑھیے سارے حضرات. الصلاة والسلام علیک یا رسول اللہ وعلی آلک و صحابک یا حبیب اللہ. الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلی آلک و صحابک یا نعمت اللہ. الصلاة والسلام علیک یا رحمت للعالمین وعلی آلک و صحابک یا خاتم النبیین. سب حضرات عقیدت اور محبت دینا سب مل کے باواد بلند پڑھیے حضرات. الصلاة والسلام علیک یا نبی اللہ وعلی آلک و صحابک یا خیر خلق اللہ. کوئی منصور کوئی بر کے غزالی آئے کوئی منصور کوئی بر کے غزالی ان کے دربار سے اٹھ کر جو سوالی آئے ان کے دربار سے اٹھ کر جو سوالی ہو میرے بس میں تو میں دل میں بٹھا لوں ان کو. ہو میرے بس میں تو میں دل میں بٹھا لوں ان کو. چوم کر جو میرے سرکار کی جالی آئے چوم کر جو میرے سرکار کی جالی. ڈاکٹر صاحب حضرت سیدنا امام غزالی رحمۃ اللہ علیہ
آپ دے مزار شریف تے بہ کے نا تقریباً رات کو 11 کو دا ٹائم سی جدوں اے کلام پڑھیا وہ ویڈیو بھی میں نیٹ دے ہوتے ڈاؤن لوڈ کیتی ہوئی ہے اور بڑی ایک روحانیت سی امام غزالی رحمت اللہ علیہ دے مزار شریف تے علامہ تعالی مصباح رضوی صاحب سن نال وہ جدو میں ایک شعر ہے کہ جا کے انہاں پھر دے جدو گرا لائی نا بڑا لطف ایک بنیا ہوتے سبحان اللہ تسی بھی آکھ لو ودی نسوٹ ہونا ان کی رحمت کو تو یہ بات گوارا ہی نہیں ان کی رحمت کو تو یہ بات گوارا ان کی چوکھٹ پہ کوئی جائے تو خالی آئے ان کی چوکھٹ پہ کوئی جائے تو خالی ان کا جلوہ تو ہے موجود یہاں بھی لیکن ان کا جلوہ تو ہے موجود یہاں بھی کوئی لے کر تو نظر دیکھنے والی آئے کوئی لے کر تو نظر دیکھنے والی کوئی منصور کوئی بن کے غزالی آئے اللہ تعالیٰ دی حمد و ثنا تو بعد آقا انعامدار مدنی تاجدار محبوب پروردگار شب اسرار دلہا سید الانبیاء امام الانبیاء خطیب الانبیاء سرتاج الانبیاء سند الانبیاء تتمہ انبیاء میزان الانبیاء خاتم الانبیاء ختم الانبیاء بلکہ فخر الانبیاء جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحابہ وبارک وسلم دی بارگاہ مقدسہ دے اندر درود و سلام دا نظرانہ عقیدت و محبت پیش کرنے تو بعد گرامی منزلت واجب و تعظیم مسلمان دوستو بزرگوں بھائیو السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ گرامی قدر حضرات تقریباً 2 جمعہ تو بعد تساں دوستاں دے نال ملاقات دا پھر اللہ تعالیٰ نے موقع عطا فرمایا حاضری بغداد شریف دے اندر کربلا معلیٰ نجف اشرف کوفہ اور مدائن اور شہر بابل دیگر اور متبرک مقامات دی زیارت تو مستفید ہو کے آئے ہیں اللہ صاحب مسلمانہ نو انہ پاک دران دی حاضری نصیب فرمائے یقیناً ساڑھا تے عقیدہ اور ایمان ہے کہ جتھے اللہ دے نیک بندے لیٹے نے اتھے جایاں
یقیناً بندے دی روحانیت وچ اضافہ ہوندا ہے۔ بغیر کسی لمبی چوڑی تمہید دے میں قرآن پاک دی مشہور و معروف سورہ فاتحہ اس دا کچھ حصہ جناب دے سامنے تلاوت کرنے دا شرف حاصل کیتا ہے۔ ہر نمازی جدو نماز پڑھدا ہے قیام وچ ہوندا ہے تو ایک دعا مانگدا ہے، قیام وچ کھڑے ہو کے ہاتھ بننے نے، ادب نہ نگاہاں جھکیاں نے، اور بندہ دعا کر رہا ہوندا ہے، دعا کردا ہے یا اللہ اہدنا الصراط المستقیم، یا اللہ سانو سیدھے رستے تے چلا، سیدھے رستے تے بولیے ذرا، سیدھے رستے تے چلا۔ یدی میں بحث نہیں پڑھنا چاہتا، علماء نے سیدھا رستہ دکھا بھی لکھیا، لیکن اعلیٰ حضرت رحمت اللہ تعالیٰ نے ترجمہ لکھیا اہدنا الصراط المستقیم، یا اللہ سانو سیدھے رستے تے چلا۔ چلان تے وخان بڑا فرق ہے۔ بندہ دعا کردا ہے یا اللہ سانو سیدھے رستے تے چلا۔ سیدھا رستہ کیڑا ہے؟ بندہ اگے نالیوں دا ذکر کردا ہے صراط الذین انعمت علیہم، یا اللہ انہاں دے رستے تے چلائیں جنہ تے تو اپنا انعام کیتا ہے، جنہ تے تو اپنا کرم کیتا ہے، جنہ تے تو اپنا فضل کیتا ہے، جنہ تے تو اپنا رحم کیتا ہے، یا اللہ انہاں دے رستے تے چلائیں جنہ تے تو اپنا انعام کیتا ہے، فضل کیتا ہے تے کرم کیتا ہے۔ قرآن پاک دے کولو پوچھ لیے کہ وہ ہستیاں کیڑیاں نے جنہ تے اللہ نے انعام کیتا ہے، وہ کون لوگ نے جنہ تے اللہ نے کرم کیتا ہے؟ تو قرآن پاک نے، اور یاد رکھنا قرآن دی بہترین تفسیر ہوئے جڑی قرآن دی قرآن نال کیتی جائے، بہترین تفسیر ہوئے جڑی قرآن دی قرآن دے نال تفسیر کیتی جائے۔ اللہ قرآن کی ارشاد فرماندا ہے، فرمایا انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین، فرمایا جنہ تے اللہ نے انعام کیتا ہے نا، فرمایا انہاں وچ پہلا گروہ نبیاں دا ہے، والصدیقین تے دوسرا گروہ صدیقاں دا ہے، والشہداء تیسرا گروہ شہداء دا ہے، والصالحین تے چوتھا گروہ صالحین دا نیکاں بندیاں دا۔ اگے اللہ فرماندا ہے یہ ذکر کر کے نا انعم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین، انہی گل کر کے اگے اللہ ارشاد فرماندا ہے وحسن اولئک رفیقا۔ اللہ اکبر۔ گرامی قدر حضرات، بندہ دعا کردا ہے تے کہندا یا اللہ مینوں نبیاں دے راہ تے چلا، مینوں صدیقاں دے راہ تے چلا، مینوں شہیداں دے رستے تے چلا، مینوں نیکاں دے راہ تے چلا، صالحین دے رستے تے چلا، اولیاء کاملین دے رستے تے چلا۔ الحمدللہ ثم الحمدللہ ثم الحمدللہ، ان ناز نال تے فخر نال اسی یہ گل کہہ سکنے ہیں کہ اللہ نے سانو او مذہب تے او مسلک عطا کیتا ہے جدے وچ الحمدللہ اسی نبیاں دے نقش قدم تے بھی چل رہے ہیں، صدیقاں دے نقش قدم تے بھی چل رہے ہیں، شہداء دے نقش قدم تے بھی چل رہے ہیں، اور صالحین دے بھی نقش قدم تے چل رہے ہیں۔ گرامی قدر حضرات، عراق دی سرزمین انبیاء دی سرزمین ہے، اولیاء کاملین اور صحابہ کرام علیہم الرضوان بڑی تعداد دے اندر عراق دی سرزمین تے تشریف فرمان ہے۔ میں آج انہاں جڑیاں اتھے پاک ہستیاں لیٹیاں ہوئیاں نے انہاں وچوں دو چار دا ذکر جناب دے سامنے تبرکن عرض کرنا چاہنا۔ سب تو پہلے اسی گئے بغداد شریف، کتھے؟ سارے بولو ذرا، کتھے؟ بغداد شریف۔ اچھا سنی ایتھے جدو اسی ذکر کر رہے ہیں نا جی بغداد شریف، بغداد شریف تے ادب نال سر جھک جاندا ہے، جدو حضور غوث پاک دا نام آندا ہے نا ادب نال سر جھک جاندا ہے۔ اللہ دی عزت دی قسم ہے، جویں جڑے بندے مدینہ شریف دا نام لے لے کے ایتھے زندہ رہندے نا تے جدو مدینہ شریف نو جا کے ویکھدے نے نا تے دل باغ باغ ہوندا ہے نا۔
ایویں جدو حضور دی اولاد جڑی بغداد شریف لیٹی جدو انہاں دے مزار تے بھی پہلی نظر پیندی تے بندے دا دل باغ باغ ہو جاتا ہے بغداد شریف دی سرزمین حضرت سیدنا غوث العظم عبد القادر جیلانی الحسنی والحسینی حسنی حسینی سید نے کی نے حسنی حسینی سید باپ والوں امام حسن دی اولاد تے ماں والوں حضرت امام حسین دی اولاد نے حسنی حسینی سید حضور سیدنا غوث العظم عبد القادر جیلانی سب بولو رضی اللہ تعالی ماشاءاللہ بولو ذرا رضی اللہ تعالی عنہ آپ نے بغداد شریف کے اندر جدو قیام فرمایا نا بس ایک دو گلہ آپ دیا کر کے باقی پھر کچھ بزرگاں دوسرے دا بھی ذکر پاک کرنا ہے چونکہ پچھلے سال میں تفصیلاً ذکر پاک حضرت سیدنا غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ کر چکے ہیں باقی پھر کو 5 سال 7 سال تو بعد انشاءاللہ تفصیلاً پھر ذکر پاک کریں حضور سیدنا غوث العظم عبد القادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ اپنے کچھ خادمانوں نال لے کے نا غلامانوں نال لے کے تے حضرت سیدنا امام احمد ابن حنبل رضی اللہ تعالی عنہ آپ دے مزار شریف تے حاضر ہوئے آپ دا مزار شریف بھی بغداد شریف دے اندر ہی ہے حضرت امام احمد ابن حنبل رضی اللہ تعالی عنہ آپ دی بارگاہ وچ آپ دے مزار پرنوار تے غوث اعظم رضی اللہ تعالی عنہ حاضر ہوئے جدو آپ دے مزار شریف تے پہنچے نا تو جا کے انج کر کے آپ ہاتھ بن کے حضرت امام احمد ابن حنبل دے مزار شریف تے کھڑے ہوئے تو سیدنا امام احمد ابن حنبل رضی اللہ تعالیٰ عنہ اپنی قبر مبارک وچوں باہر تشریف لے آئے کتھوں نکلے باہر تفریح الخاطر کتاب دا نام ہے میرے تے بعد کو فتوہ نہ لائے کتاب دا حوالہ دینا کام میں وکھانا کام نہیں اب وکھانا کام میں منانا بولو ذرا وکھانا کام میں منانا کام نہیں علامہ سید عبد القادر اربلی رحمت اللہ تعالیٰ لے دعا تلفظاں دے نال اربلی بھی پڑھ دینے اور اربلی بھی پڑھ دینے آپ نے اس روایت نو لکھیا فرماندے نے جدو حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ چل دے ہیں حضرت سیدنا امام احمد ابن حنبل دی قبر تے پہنچے نا جا کے کھڑے ہوئے تو سیدنا امام احمد ابن حنبل رضی اللہ تعالیٰ عنہ اپنی قبر مبارک وچوں باہر تشریف لے آئے اور آپ نے اپنے ہاتھ دے وچ ایک قمیض پھڑی ہوئی کی پھڑی ہوئی قمیض پھڑی امام احمد ابن حنبل وہ قمیض آپ دے ہاتھ چے تو آپ نے جا کے قبر چوں نکل دیا سار سب تو پہلے سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے نال مصافہ کیتا ہاتھ ملایا تو پھر آپ نے وہ قمیض حضرت سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ عطا فرمائی تھی آپ نے فرمایا اے سید عبد القادر علم شریعت و طریقت اور علم حلال جانن والا اس ٹائم ایک تو ہی مینوں نظر آنا پیا حضور غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ اچھا یہ تو یہ بھی پتا چلیا کہ جے نبی پاک علیہ السلام دے غلام قبر دے وچوں اپنے وصال تو بعد قبر وچوں اٹھ کے آ سکدے نے جے حضور دے غلامہ دے غلامہ دے غلامہ دے غلامہ دے غلام خبراں وچوں اٹھ کے باہر نکل کے مسافے کر دے پہنے تے کمیزاں ونڈ دے پہنے کہ انہاں دے آقا دی زندگی دا کیا عالم ہوئے گا ایک عیسائی راہب بہت بڑا راہب یمن دا رہن والا وہ کہندہ ہے میں عیسائیت تو نہ بیزار ہو گیا کہ میرا دل کیتا کہ میں مسلمان ہو جاؤں تو میں اپنے ذہن سوچن لگ پیا یار کلمہ تے پڑھنا ہے تو کو مینوں انج دا بندہ لبنا چاہیے جڑا علم دے وچ بلند پایا ہوئے تاکہ وہ دے کول جا کے کلمہ پڑھا کوئی کلمہ پڑھن دا سواد تے آوے
انہوں نے میں سوچن دیا سا کہ میں یمن دے وچ کس بندے کو جا کے تے کلمہ پڑھا، اور راہب کہندا ہے جدو رات پئی نا میں اپنے بستر تے ستا تے خواب دے وچ میں حضرت سیدنا عیسیٰ علیہ السلام دی زیارت کر لئی. حضرت سیدنا عیسیٰ علیہ نبینا علیہ السلام آپ دی زیارت تو میں مستفید ہویا. حضور سیدنا غوث العظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے حضرت سیدنا عیسیٰ علیہ السلام آپ نے فرمایا اے میرے غلام سوچن دے ہیں بھئی کلمہ پڑھنا ہے تے کس عالم کو جا کے پڑھیں گا؟ جی حضور ہی سوچن دے آسان کہ یمن وچ کس عالم کو جا کے میں کلمہ پڑھا. تو حضرت سیدنا عیسیٰ علیہ السلام نے فرمایا یمن وچ رہن دے انج کر تو بغداد چلا جا. کتھے چلا جا؟ فرمایا بغداد چلا جا. اوتے نبی پاک علیہ السلام دا ایک پتر جیدہ نام سید عبد القادر جیلانی ہے، او دے کل جا کے تے کلمہ پڑھ لے، او دی بارگاہ بھی جا کے کلمہ پڑھ. تو حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالی عنہ آپ بغداد شریف کے اندر آپ نے قیام فرمایا. تو پھر ایک ویلہ ایسا بھی آیا آپ کہندے نے میرے دل وچ خیال آیا ایتھے ہی زندگی گزارنی ہے، چل مدینے میں چلی. کتھے چلیے؟ سارے بولو ذرا کتھے چلیے؟ میں بھی ویکھ رہا تہاڈی تھوڑی جی تعداد پوری ہو جائے تو پھر میں بھی اتھے آواں. جی تہاڈا دل ہوندا نا مولوی شروع ہوندے آ سار پہ کے چوتھا کم کھچ کے رکھے. میرا بھی دل کردا کوئی بندے چار آ جان تو پھر ہی گل کریے. میں بھی اپنے حساب دے نال ٹردا پیا. چلو اصل میرا خیال ہے اگلے جمعے تو انج نہ کریے بھی اے ممبر چوک کے باہر لے جائیے کریے، کیونکہ ساڈے کئی بابیاں نوں چوکی ٹھنڈ لگدی او اوندے بیچارے باہر بہ جاندے. اللہ اکبر. چلو خیر زندگی دے نال نال یہ سارے معاملات نے. سبحان اللہ ایک باری پیار دے نال آکھو ہاں ذرا، پھر محبت نہ بولیے ذرا سبحان اللہ. اچھا اے جڑی میں گل سنان لگا نا اے دیوبندیاں دا ایک مولوی اس نے اپنی کتاب وچ لکھی، پرانا ایڈیشن فضائل اعمال دا. انہاں ہن کھوتر کے نا وچوں کڈ کڈ کے سائڈاں سوڈاں تے کر کے تے ایک نویں کتاب انہاں بنائی ہے. او دا ایک حصہ ہے حاضری مدینہ دا. او دے وچ انہاں نے لکھی مولوی محمد زکریا صاحب انہاں نے اس نو لکھیا حاضری مدینہ دے چیپٹر دے اندر. کہندے نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا مبارک روزہ تے روزے شریف دے سامنے ایک سید زادہ کھلوتا ہے. سارے محبت نہ بولو ذرا سبحان اللہ، پھر پیار نہ بولیے ذرا سبحان اللہ. مولوی محمد زکریا سہارنپوری کہندے ایک سید زادہ جدا نامی اسم گرامی حضرت سیدنا شیخ احمد رفائی رحمت اللہ تعالیٰ علیہ آپ نبی پاک علیہ السلام نے روضہ پاک نے سامنے کھڑے نے ہاتھ بن کے عرض کر دینے سیدی یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم. آقا جدو میں اپنے علاقے وچ ہوندا سا اپنی روح نو اپنا نائب بنا کے تہاڈی بارگاہ وچ بھیجدا رہیا وا. آقا میری روح آ کے تہاڈے روضے دا طواف کر کے جاندی رہی ہے، تہاڈے آستانے نو چم کے جاندی سی. آقا اج کلی روح نہیں آئی، اج روح بھی لے کے آیا نال جسم بھی لے کے آیا وا. آقا پہلے کلی روح آندی سی، اج روح بھی آئی ہے تے جسم بھی لے کے آیا. یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آقا اج جسمہ دی ملاقات دی واری ہے. آقا اج اپنا قبر مقدس وچوں او ہاتھ مبارک بار کڈو جس ہاتھ دی زیارت ابو بکر صدیق کر دے رہنے، جس ہاتھ دی زیارت سیدنا ابو بکر صدیق کر دے رہنے، جس ہاتھ دی زیارت عمر بن خطاب عثمان غنی تے مولا علی کر دے رہنے. مولوی محمد زکریا کہنے آدھا جدو سید احمد رفائی رحمت اللہ علیہ آپ نے جدو اتنا جملہ عرض کیتا ہے، عرض کرنے دی دیر ہوئی ہے میرے کریم نبی نے اپنا دست مقدس قبر انور بھی چوپار کر دیتا ہے.
حضور رحمت کائنات صلی اللہ علیہ وسلم نے اپنا دست اقدس قبر مقدس چوبار کڑیا. مولوی محمد زکریا سہارنپوری لکھ دے آندھے اس ٹیم کلے احمد رفائی کول نہیں سن بلکہ آپ دے کول حضرت سیدنا غوث آدم عبدالقادر جیلانی بھی قریب کھڑے ہوئے. حضرت غوث آدم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بھی مصطفیٰ کریم علیہ السلام دے دست مقدس دا بوسہ لیا. سید احمد رفائی نے بھی بوسہ لیا. صرف دو ہستیاں ہی حضور دے دست مقدس نو نہیں وکھیا بلکہ اس ٹائم 50,000 بندہ قریب سی جنہ مصطفیٰ کریم دے دست مقدس دی زیارت کر لئی ہے. رحمت کائنات صلی اللہ علیہ وسلم دے دست مقدس کی زیارت کرنے والے اور حضور دے وصال با کمال تو بعد قبر مقدس تے جا کے کھڑے ہونے والے ہیں. حضرت سیدنا غوث آدم عبدالقادر جیلانی رضی اللہ تعالیٰ عنہ آپ سمجھنا واسطے میرے آقا کریم نے اپنا دست مقدس قبر چو بار کٹ دیتا. سید احمد رفائی دوویں سید زادے. حضرات گرامی بغداد شریف دے اندر جناب دے شاید علم میں چوہے یا نہ ہوئے میں ایک جملہ عرض کر دینا. حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ اللہ تعالیٰ نے مال بھی بڑا عطا فرمایا سی. بڑا مال سی آپ دے کول. آج کل جے کسے ولی دے کول 4 پیسے آ جائیں نا تے بندہ دے لے بھئی ایک آدھا ولی ہے اے تے دنیا دار بندہ ہے یہ تو دنیا دار ہے تو پیسے وچ کھیڑ دے. حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ شہنشاہ ولایت نے ولیاں دے سلطان نے آپ غوث العظم نے آپ دے کول بڑا مال. آپ جڑا اتے جبہ پاندے سن نا جبہ جڑا اتے آپ پاندے سن وہ بڑا قیمتی تے بڑا مہنگا سی. ایک دن آپ نا اپنے مدرسے وچ باہر نکلے تے چل دے جا رہے ہیں. ایک چور نے ویکھیا نا جدو غوث پاک نے آند ہے بھئی ماڑے ماڑے جنہوں لٹنا آج پیر ہی جاندے پینا جی انہوں ہی ہاتھ پانے آنا آج پیر ہی لٹیے تے ایڈا مہنگا جبہ جے اے ہی میں لب گیا نا تے میرے موجاں لگ جانی میرے کو 4 مہینے دے پیسے سدھے ٹکر سدھا ہو جانا. ہن اگے اگے غوث پاک نے تے پیچھے پیچھے وہ چور ہے. ایک گلی وچ دوسری گلی تیسری چوتھی وہ ہن غوث پاک دے پیچھے آہستہ آہستہ چلدا جاندا ہے. ہمت کر کے نہ تے حضور غوث پاک دے نیڑے ہویا. انہوں یہ نہیں پتا جی دے پیچھے جاننے ہیں انہوں نہیں پتا کون آ رہے ہیں. ہائے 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 ہن اگے اگے غوث پاک تے پیچھے پیچھے چور ٹر دیا نا جی. اس جا کے تے نبی پاک حضرت سیدنا غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دینا جبہ مبارک نو انج پچھو انج ہاتھ پایا. انہیں آکھیا میں نہیں کر کے نکھے چلانگا. آج بھی تو سب ویکھے انہوں جبہ انج کر کے نا وہ کدی کدی میں بھی پاندہ ہونا انج کر کے یہ تو بند نہیں ہوندہ بس انج کھلا ہوندہ. انہیں انج پچھو ہاتھ پایا انہیں کہا انج کھچانگا لا کے نس جانگا. جدو انج پچھو پایا نا ہاتھ جبہ انج ہاتھ پایا تے غوث پاک نالے ٹر دے جاندے نے تے نالے آپ کی فرماندے نے ہاتھ کھٹ کے پالا ہے کدھر دامن چھوٹ نہ جائے. ہاں جی آپ نے انہیں پیچھو پھڑے انج کر کے چور نے آپ نے فرمایا ہاتھ کھٹ کے پالا ہے ہاتھ کھٹ کے پالا ہے کدھر دامن او بولو تو صحیح یار ہاتھ کھٹ کے پالا ہے کدھر دامن. جدو شہنشاہ بغداد رضی اللہ تعالیٰ عنہ آپ نے فرمایا ہاتھ کھٹ کے پالے کدھر دامن چھٹ نہ جائے بس اتنا جملہ بولنے دی دیر ہوئی ہے قدمہ میں چڑھ گیا ہے. ہاتھ بن کے عرض کر دے حضور معافی چاہنا میرے غوث نے مسکرا کے فرمایا اے تینوں معافی بھی دے چھڑیے تینوں میں وقت دا کتب بھی بنا چھڑے آئے. جدو حضرت غوث آدم رضی اللہ تعالیٰ عنہ نے کرم فرمایا ہون نالے حضور غوث آدم دا مرید بنی ہے تے نالے ٹردہ جاندہ تکی آندہ جاندہ بگڑی بنانے والا ہے روتے ہنسانے والا ہے بگڑی بنانے والا ہے روتے ہنسانے. ہاتھ لا کے گوڑیا تو ذرا محبت نہ لاکھو ذرا بگڑی بنانے والا ہے روتے ہنسانے والا ہے بگڑی بنانے. بولو بولو
بگڑی بنانے والا ہے، روتے ہنسانے والا ہے۔ کہ اے جو میرے غوث والی اشارہ کر کے آنے، غوث ہمارا چوروں کو عبدال بنانے والا ہے، غوث ہمارا چوروں کو عبدال بنانے والا ہے۔ بولو ذرا، غوث ہمارا چوروں کو عبدال بنانے، بولیے ذرا محبت دی عقیدت دے نال اے ولیاں دا ذکر کرنا ثواب دا کام ہے، ذرا مل کے کرو۔ غوث ہمارا چوروں کو عبدال بنانے لا ہے، غوث ہمارا چوروں کو عبدال بنانے۔ گرامی قدر حضرات، میرے غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ بغداد دی سرزمین تے تشریف فرمانے، ایک بابا ایک او دی زوجہ دوویں چل دیاں میرے غوث اعظم دی بارگاہ وچ حاضر ہو گئے، جا کے سلام پیش کیتا ہے۔ اس بابے دا نام ہے حضرت محمد القریشی رحمت اللہ کی تعالیٰ علیہ۔ چل دیاں جا کے غوث اعظم دی بارگاہ سلام عرض کیتی ہے کہ آپ دی زوجہ بھی نالے، انہاں بھی جا کے سلام پیش کیتا ہے۔ میرے غوث نے دیکھ کے فرمایا آؤ بھئی کدھر آئے ہو؟ بی بی ہاتھ جوڑ کی عرض کر دی، حضور کئی سال ہو گئے نے میری شادی ہویا، پر حضور میرے گھر کوئی بچہ پیدا ہی نہیں ہویا، نہ کوئی بچی نہ کوئی بچہ پیدا ہوئے۔ حضور تھوڑی بارگاہ وچ آیا، حضور کوئی دعا کر چھڑو، اللہ سانو اولاد عطا فرما چھڑے۔ جدوں میرے غوث اعظم نے اس مائی دا جملہ سنیا ہے کہ میرے غوث نے مسکرا کے فرمایا بی بی جا ٹر جا، اللہ تینوں پتر دے گا، اللہ تینوں پتر دے گا جدے تو اگے ایک نواں سلسلہ چل پوے گا، جدے تو طریقت دا ایک نواں سلسلہ چلے گا۔ اب وقت گزردا گیا، ایک ویلا ایسا بھی آیا جدوں اس عورت نو اللہ نے بچہ عطا کیتا، جدوں ولادت ہوئی ہے گھر والے ویکھ کے حیران ہو گئے کہ غوث اعظم فرمایا سی بچہ ہوئے گا، مگر جدوں ویکھیا او تے بچی ہے، ویکھیا بچی ہے، گھر والے ویکھ کے حیران۔ پیو نے جدوں ویکھیا اے تے بچی ہوئی، بیوی نو کہندا ایک ہی ہے، انہاں کیا جناب جلدی کرو غوث دے بوئے تے جاؤ غوث اعظم دے بوئے تے۔ جناب محمد القریشی رحمت اللہ تعالیٰ علیہ چل دیاں میرے غوث دی بارگاہ وچ، السلام علیکم، وعلیکم السلام، بھائی بیلیا کیویں آیا ہے؟ حضور تساں فرمایا سی اللہ تھانوں پتر دے گا، پر حضور پتر نہیں ہویا، تھی ہوئی ہے، چلو مالک دی مرضی ہے، کچھ دتا تے ہے سنا، پتر نہ صحیح بیٹی تے ہے وے۔ جدوں اتنا جملہ میرے غوث سنیا، ویکھ کے فرمایا نہیں اے نہیں ہو سکدا، جا کے ویکھ بچی نہیں ہوں، او بچہ ہی ہے، جا کے ویکھ او بچی نہیں او بچہ ہی ہے۔ جدوں محمد قریشی رحمت اللہ تعالیٰ علیہ جدوں پرت کے اپنے گھر وچ واپس آئے نے، ویکھ کے حیران رہ گئے، بچی نہیں بلکہ واقعی بچہ بیٹھا ہویا ہے۔ حضرت محمد قریشی رحمت اللہ علیہ واپس پھر آئے آپ دی بارگاہ دی اندر، عرض کی تھی حضور واقعی بچہ پیدا ہویا ہے، حضور او دا نام کی رکھیے؟ فرمایا او دا نام محمد، او دا نام عمر شہاب الدین رکھ چھڑو، جڑا اگے جا کے جڑا حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی دا پیر بنے گا، اے دا نام شیخ شہاب الدین سہروردی ہے، اے دا
دا نام شیخ شہاب الدین سہروردی رحمت اللہ تعالی علیہ. آپ دے گرامی قدر حضرات آپ دے والد گرامی نے جدو آپ دی بارگاہ وچوں جملہ سنیا کہ اے دے تو اللہ کے ایک نواں طریقہ دا سلسلہ چلائے گا اور انہوں اللہ تعالیٰ ولایت وچ ایک اچھا مقام بھی عطا فرما چھڑے گا. حضرت شیخ عمر شہاب الدین سہروردی رحمت اللہ تعالیٰ علیہ آپ دا مزار پرانوار بھی بغداد شریف دے اندر ہی ہے. اے پیر سن حضرت خواجہ بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ علیہ. کنہ دے حضرت شیخ بہاؤالدین زکریا ملتانی رحمت اللہ تعالیٰ علیہ. میرے حضور میاں صاحب رحمت اللہ علیہ میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ ایک دن آپ بیٹھے تھے ایک دوجہ بیلی آ گیا آپ دے دوجہ بیلی سمجھ دے ہو نا دوسرا بیلی آپ دے کول آ گیا آ کے کہنا ہے بیٹھا سی آپ دے کول تو بیلی کو جو اور بھی بیٹھے سا تے گفتگو ہندی پئی اللہ جی میں تے اس چیز رو نہیں ماننا جڑے تسی کہی آندے ہو یا شیخ عبدالقادر جیلانی شیئن للہ میں انہوں نہیں ماننا. انہی دیر نو میرے میاں صاحب حضور تو پوڑیاں تو اتر دے آپ تھلے تشریف لائے تے آپ جو اتر دے پڑھنا تے آپ دی زبان تے بھی یہی جاری ہے یا شیخ عبدالقادر جیلانی شیئن للہ. آپ ایک کہندے اندر اس مولوی جڑا سی نا دوجہ بیلی انہیں آج نظر چکی تے آپ واللو ویکھا تخاش کھا کے زمین تے ڈگ پیا. تھوڑی دیر بعد جدو ہوش آئی نا آپ نے فرمایا بیلیا کی ہوئی آندھا جی میں انہاں نہ لڑ دا سا پہ میں دسا نہیں کہنا چاہیے دا تو تھوڑی دیر بعد جدو میں نظر چکی تسی سیڑھیاں تو اتر دے ہوندے تسی پڑھ دے ہوندے سو تو تسی پڑھ رہے سو تو تواڈے پیچھے میں ویکھا شہنشاہ بغداد بھی تشریف لے کے آ رہے ہیں. گرامی قدر حضرات حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ آپ نے بغداد شریف دے اندر بڑا وقت گزاریا لوگانوں آپ نے راہ ہدایت دیتا اور بغداد شریف دے اندر نا جی ایک اور بزرگ نے جنہ دا نام ہے حضرت شیخ معروف کرخی کی نام ہے بولو صحیح حضرت شیخ معروف کرخی رحمت اللہ تعالیٰ ایک بغداد شریف دے سینٹر دے وچو گزر دا پیا درائے دجلہ حضور غوث پاک رضی اللہ تعالیٰ دا مزار ایس سائڈ تے وے تے اے الکرخ ایس سائڈ تے وے دریا دے ایس سائڈ سے حضرت سیدنا معروف کرخی رحمت اللہ علیہ آپ سن نصرانی سن تے آپ دے والدین نے کی کیتا آپ نے ایک مدرسے وچ بھیج دیتا پڑھن واسطے حضرت معروف کرخی مدرسے وچ بھیجا کہ جا کے پڑھ. جدو آپ مدرسے وچ آئے نا تے استاد نے آکھا پتر کہو خدا تین نے کنے نے جدو استاد نے کہا نا پتر کہا خدا تین نے تو جناب معروف کرخی آپ کہنے لگے نہیں خدا تے کوئی ہے نا اجے کلمہ نہیں سی پڑھیا لیکن دے باوجود کہنے نے خدا تے کوئی ہے نا. استاد نے پھر تھوڑا جا زور دے کے انہیں کہا نہیں کیا خدا تین نے آپ نے پھر اونجی کیا فرمایا نہیں خدا تے کوئی ہے نا. تیسری باری پھر استاد نے تھوڑا جا ہور ڈانٹ کیا کہو خدا تین نے. حضرت معروف کرخی نے پھر فرمایا آپ کہتے ہیں جی خدا تے کوئی ہے تین کتھوں ہو گئے خدا تے کوئی ہے. جدو آپ نے تیسری مرتبہ یہی جملہ بولیا نا کہ خدا ایک ہی ہے تے استاد نو چڑھیا غصہ استاد نے آپ نو چنگا بنا کے ماریا خوب آپ دی پٹائی کی تھی خوب ماریا آپ نے. جدو کلاس دا ٹائم ختم ہویا نا کلاس اختتام تے ہوئی تے حضرت معروف کرخی رحمت اللہ علیہ آپ اتھو اٹھے چھٹی دا ٹائم ہویا تے بجائے گھر جان دے نا گلیاں وچ دوڑدیاں چلدیاں سدھے حضرت امام علی رضا دی بارگاہ وچ پہنچ گیا. حضرت سیدنا امام علی رضا دی بارگاہ اے امام علی رضا کون نے حضرت سیدنا امام موسیٰ کاظم دے بیٹے نے تے موسیٰ کاظم کون نے حضرت امام جعفر صادق دے پتر نے. امام جعفر صادق کون نے امام محمد باقر دے پتر نے. امام محمد باقر کون نے امام زین العابدین دے پتر نے اور امام زین العابدین امام حسین دے پتر نے. اے امام علی رضا دی بارگاہ پہنچ گئے. ہن توجہ میری طرف رکھنا تے چاس آئے گی ذرا. ہن جدوں معروف کرخی ٹردیاں حضرت امام علی رضا دی بارگاہ پہنچے نا آپ نے انج نگاہ اٹھا کے نا انج ویکھیا معروف کرخی والو فرمایا آ گئے ہیں مار کھا کے ہائے آ گئے مار کھا کے
جی حضور پھر ان کیویں آئے حضور کلمہ پڑھن آیا اور کیویں آئے کلمہ پڑھاؤ حضرت سیدنا امام علی رضا رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کلمہ پڑھا دیتا کلمہ پڑھانے تو بعد نا آپ نے فرمایا ان گھر جانا ہی عرض کی دی حضور نہیں کتھے رہنا ہی ہاتھ جوڑ کے اندر نے تہاڈا لنگر جو چلدا ہے تے میں نہیں ایتھے لنگر تے پل سکدا ہائے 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 جیڑا بندہ اجے تک سبحان اللہ نہیں آکھ سکیا پتہ نہیں ان کی سوچدا پیا کیویں سبحان اللہ کھڑی ہے میرا تے وجدان کہندا جدوں آپ نے فرمایا گھر جانا نہیں ہوں ہاتھ بن کے معروف کرخی کہندے نے جناب تہاڈا جو لنگر چلدا پیا ہے تے اس لنگر تے میں نہیں پل سکدا ہاتھ بن کے کہندے نے چلدا ہے سدا لنگر پنج تن دے گھرانے دا چلدا ہے سدا لنگر پنج تن دے گھرانے دا بولو چلدا ہے سدا لنگر پنج تن دے گھرانے دا چلدا ہے سدا لنگر پنج تن دے گھرانے دا بنڈدا ہے خدا صدقہ حسنین دے نالے دا بنڈدا ہے خدا صدقہ حسنین دے جدا جدا عقیدہ تے ایمان ہے کہ باقی گل انجے حد چوکے آکھو ذرا بنڈدا ہے خدا صدقہ حسنین دے دا بنڈدا ہے خدا صدقہ حسنین دے نالے دا بنڈدا ہے خدا صدقہ حسنین دے حضرت امام علی رضا دی بارگاہ میں معروف کرخی نے وقت گزارنا شروع کیتا کافی عرصہ آپ رہے معروف کرخی حضرت امام علی رضا دی بارگاہ جی تے جدوں ماپیاں دا پتر گھروں نکل جائے تے جڑے والدین پتراں نال پیار کردے ہون نا آخر پتراں نوں بھویں یاد ماپیاں دی نہ آوے پر ماپیاں نوں تے اوندی ہے نا کیوں بھائی او بولو تے صحیح اوندی ہے کہ نہیں ماپے پھر بھی ماپے ہی ہوندے نے حقیقت بات ہے ماپے پھر بھی ماپے ہی نہیں پتر بھویں زنانی نوں لے کے دوسرے پنڈ جا کے رہن لگ پوے پر ماپے تے ماپے ہی ہوندے نے نا پتر جتھے بھی ٹر جان پر ماپے تے ماپے ہوندے نے ماں تے باپ آپ دے دوویں گھر وچ بیٹھے نا پیر ناصر صاحب کی آندے نے ماں جڑی ہے نا آپ دی والدہ وہ آپ دے باپ والوں ویکھن دی تے ویکھ کے آندی ہے کاش کے ساڈا پتر کدی گھر آ جائے نا اسی انہوں نہیں ڈکاں گے جڑا مرضی اسلام قبول کر لوے جویں مرضی رہے اسی انہوں نہیں ڈکاں گے ادھر جدو آپ دی والدہ نے جملہ بولیا نا ادھر حضرت امام علی رضا فرماندے نے جا کر ٹر جا ہائے ہائے جا کر چلا جا حضور تسی مینوں کلنا فرمایا ہاں حضور مینوں فرما رہے ہو بھئی جا مینوں کلن دے فرمایا تیرے کلنے چ بھی کوئی حکمت ہے جا حضرت سیدنا امام علی رضا دی بارگاہ دے وچوں معروف کرخی رحمت اللہ تعالیٰ لے جدوں اجازت لے کے اٹھے نے چل دیاں جدوں اپنے گھر دے وچ آئے نے آپ دی والدہ نے جدوں آپ دا چہرہ ویکھیا آپ دے والد نے جدوں آپ دا چہرہ ویکھیا آپ دی پیشانی وچ عجیب قسم دا نور پیا چمکدا سی والدہ بول کے آندیاں نے پترا اے تیرے چہرے تے کادا نور ہے ہس کے آکھن لگے اماں اے اسلام دا نور ہے اماں اے اسلام دا نور ہے جدو ماں نے بھی آپ دی پیشانی تے نور اسلام چمک دا ویکھیا آپ دے باپ نے بھی نور اسلام چمک دا ویکھیا ماں تے باپ تو میں معروف کرخی نو ویکھ کے آکھن لگے معروف ہن دیر نہ کر زندگی دا پتہ نہیں کیڑے ویلے مک جائے جلدی کر جڑا کلمہ امام علی رضا کولو تو پڑھ کے آیا ہے سانو بھی وہی کلمہ پڑھا دے جدو ماں پیاں کلمہ پڑھیا ہے تے معروف کرخی دیاں اکھاں چوں آنسو نکل آئے آندے نے واقعی جو پیر
جاندا ہے میں نہیں سا جاندا اے میں آندا سا پتہ نہیں پیر مینوں کیوں پیا ٹوردا ہے اج سمجھ لگی ہے میرے پیر دی نگاہ پئی ویکھدی سی اے میری وجہ تو میرا ماں تے میرا باپ دوویں کلمہ پڑھ کے سرکار دے غلام بننے والے جدو کلمہ ماں باپ پڑھ لیا کہ معروف کرخی عرض کر دنی اماں جانتی ابا جی اگر تھوڑی اجازت ہوئے کہ میرا دل کردہ ہے میں پیر دے آستانے تیراواں میں سید زادے دی خدمت کراں ماں نے سر دے اتے شفقت دا ہاتھ رکھیا باپ نے پیشانی تے بوسا دیتا میں ٹھیک ہے پتر کہ تیری مرضی ہے جا چلا جا معروف کرخی رحمت اللہ کی تعالیٰ لے اپنے والدین کو لو اجازت لے کے چل دیا جدو امام علی رضا دی بارگاہ وچ آ گئے آپ نے فرمایا آ گئے جی سرکار آ گیا وہاں آپ نے فرمایا دس پھر ہن کی کرے گا عرض کی تھی حضور میری ڈیوٹی اے لا چھڈو او تہاڈا بوا میرا دل کردا ہے میں سیداں دے بوئے دی چوکی داری کر کے زندگی گزارنا چاہنا حضور میں تھوڑے دردہ چوکی دار بن کے رہنا چاہنا آپ نے فرمایا ٹھیک ہے جی میں تیری مرضی ہے جدو حضرت امام علی رضا نے آنا آ کے اپنے نلین اپنے جوڑے پنجابی اپنی جتیاں جدو اتار کے رکھنیاں کہ امام علی رضا جدو اپنے جوڑے اتار کے رکھنے معروف کرخی تیرے عشق تو صدقے جاواں حضور دی آل دے نال جڑا تیرا پیار ہے اس پیار تو صدقے جاواں جدو امام علی رضا نے اپنے جوڑے اتارنے تے معروف کرخی نے اپنے سر تو اپنی پگ لا کے تھلے رکھنی پیر دے جوڑے چک کے سر تے رکھ کے اتے پھر پگ بن لینی پیر دے نالین چک کے سر تے رکھنے اتے پگ بن لینی کرنی کئی سال دار سا بیت گیا انجی پیر جتیاں اتار دینے چک کے سر تے رکھ دینے تے اتے پگ بن لینے کئی سال گزر گئے انجی ہوندا رہیا نالین شریف سر تے رکھ کے اتے پگ بن چھڑ دے تے جیڑا بندہ آپ دی بارگاہ دے وچ آندا سی نا حضرت امام علی رضا نو ملن واسطے کسے کام واسطے کسے حاجت واسطے تے امام علی رضا دے چونکہ بوئے دے اتے معروف کرخی بیٹھے ہوندے سن تے فرمایا کتھے چلے ہو اجی امام صاحب نو ملن کیوں اجی سانو ہے مشکل ہے تے ایویں میرے پیر نو ستان آ گئے ہو نکے جا کام واسطے میرے پیر نو ستان آ گئے ہو جناب نکا جا کام او جاؤ جا کر تے جا کے نا سر سجدے چ رکھ کے تے آکھیا جے یا اللہ تینوں معروف دے سر دا واسطہ ہی ساڈی مشکل آسان کر دے جاؤ جا کے کہہ دیو سر سجدے چ رکھ کے آکھو یا اللہ تینوں معروف کرخی دے سر دا واسطہ ہی میری یہ مشکل آسان کر دے یہ وجہ فرمایا مدتاں ہو گیا نے پیر دی جتی چوک کے سر تے بننے ہجے بھی نہیں سمجھ آئی تھانوں حضرت سیدنا معروف کرخی رحمت اللہ علیہ اے او جنے سونوں اگلی گل اے او جنے جی دی قبر دے اتے حضور غوث پاک بھی بہ کے چلا کٹیا ہے ہاں اے معروف کرخی رحمت اللہ علیہ وہ ہستی نے جنہ دے در تے بہ کے جنہ دی قبر تے بہ کے حضور غوث آدم شہنشاہ ولایت آپ نے بہ کے چلا کٹیا آج بھی آپ دی چلا گا آپ دی جڑی پرانی قبر مبارک نیچے تہ خانے وچے نا اس تہ خانے وچ آج بھی آپ دی چلا گا موجود ہے نال او پرانا دروازہ بھی موجود ہے جتھوں دی لنگ کے امام علی رضا حضرت معروف کرخی دے گھر بھی چاندے ہوں گے سب آج بھی وہ جگہ موجود ہے ادھر معروف کرخی دی قبر مبارک ہے تھلے تہ خانے دے وچ نال معروف کرخی دے پرا جناب عیسیٰ دی قبر مبارک ہے او تو انج دروازے تو انج باہر نکل کے جڑا ڈانٹ لائی باہر نکلو تے اگلے پاسے چھوٹی جی کھوئی ہے جتھوں معروف کرخی پانی پیندے ہوندے سن او اج بھی پانی موجود ہے جڑا چلدا پیا مدتاں گزر گئیاں لوگ پانی پیندے پین گرامی قدر حضرات حضرت سیدنا معروف کرخی رحمت اللہ علیہ اس تو علاوہ حضرت بہلول دانا دی قبر مبارک بغداد شریف ہے حضرت بشر حافی دی قبر مبارک بغداد شریف دے وچ حضرت ابو بکر شبلی دی قبر مبارک بغداد شریف ہے حضرت سیدنا
ابراہیم الخواص رحمت اللہ علیہ دی قبر مبارک بغداد شریف، امام قاضی ابو یوسف دی قبر مبارک بغداد شریف دے اندر، حضرت سیدنا امام اعظم ابو حنیفہ دی قبر مبارک بغداد شریف دے اندر، حضرت سیدنا ابو الحسن نوری رحمت اللہ علیہ دی قبر مبارک بغداد شریف، حضرت سیدنا امام غزالی رحمت اللہ علیہ دی قبر مبارک بغداد شریف، حضرت حسین بن منصور الحلاج رحمت اللہ علیہ انہاں دی قبر مبارک بغداد شریف دے اندر، امام احمد بن حنبل دی قبر بغداد دی تے جڑی گلی وچ ٹر جاؤ خدا دی قسم ہے کسے نہ کسے ولی دی زیارت گاہ تے پی جی اس واری ویکھیا پچھلی واری نہیں سی ویکھیا اس واری حضور غوث پاک رضی اللہ تعالیٰ عنہ دا جڑا مدرسہ ہے نا جی آپ دے مدرسے دی انج دیوار دے نال باہر والے پاسوں انج جاندے جاؤ نا جی جڑے پاسے امام غزالی دا مزار شریف ادھر نو جاندے ہیں نکر تے جتھے بڑا تھا آپ دے مدرسے دا نام لکھا غوث پاک اودا انج گلی تے انج مڑو تے آپ دے مدرسے دی بیک سائڈ تے چھوٹی گلی دے وچ سب تو اینڈ تے جا کے اس سائڈ تے ایک مکان ہے او بزرگاں دا نام تے کچھ ہو رہے لیکن شیخ ہندی دے نام تو مشہور نے انہاں دی قبر دے آلے دوالے ہر ٹائم پانی رہندا ہے جی تسی دیتی پھر میرے نال تساں فراڈ کیتا سی مینوں نہیں تساں وکھائی اس واری چلو تساں نہیں وکھائی ہے کہ سائیں نال سن اس واری وکھا دیتی جی اس طرح انہاں دی قبر حالا مزے دی بات ہے وے پتھر ہے سائیڈاں تے لیکن دے باوجود پانی کڈ دے نے پھر آ جاندا تقریباً اتنا پانی وہ کہندے نے جدوں پانی تھوڑا جہا زیادہ ہوندا سی پمپ لایا تے کڈ کے باہر سٹ دینے پھر پانی جمع ہو جاندا اچھا تے ایک ہوندا نا پانی تھوڑی دیر پیار ہوے تے وچوں بدبو آندی ہے بدبو بھی نہیں جی آندی ہائے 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 تے اے او بزرگ نے جڑے حضور غوث پاک دے در دے اوتے لوکاں نوں پانی پیاندے ہوندے سن حضور غوث پاک دی بارگاہ چ شیخ ہندی رحمت اللہ علیہ تو گرامی قدر حضرات بغداد شریف دیاں گلیاں وچ اللہ دے ولی بغداد تو ٹریے تے کربلا آئیے تے کربلا تو ٹریے تے آئیے جناب نجف اشرف تے نجف تو ٹریے نہ تے آئیے اسی کوفے دی سرزمین تے آخری گل عرض کر کے تے میں بات نو ختم کر لگا ڈاکٹر صاحب ہن ذرا ہمیں 10-15 منٹ لگنے جی چھتی چھتی لا لو سبحان اللہ ذرا پیار دے نال آکھو ذرا پیر ناصر صاحب کوفے دی سرزمین تے جتھے حضرت مولا علی شیر خدا رضی اللہ تعالیٰ عنہ آپ دی مسجد ہے نا جی ایس سائڈ تے آپ دی مسجد ہے تے مسجد تے ایس سائڈ تے ویکھیے تے ایک حضرت مولا علی شیر خدا دے غلام نے جنہ دا نام حضرت سیدنا میسم التمار رضی اللہ تعالیٰ عنہ آپ دا مزار شریف اے تو اڑے اگے گیا آنڈے نے خالی نہ ٹر جان بھائی انہاں نے بھی کچھ دیا جائے سبحان اللہ ایک باری پیار دے نال اس تو بھی علی سبحان اللہ کو ایک باری اجے تھوڑی جی آواز اچھی ہے اس تو علی سبحان اللہ کو حضرت میسم تمار سننا در اے میسم تماروں نے جڑے حضرت علی نال محبت کر دے سن آپ دے غلام سن توجہ ہے سارے ہیں دی گل بڑی مزے والی ہے جے سبحان اللہ اچھی آکھو تے پھر گل کرنا نہیں تے چھڑ دینے ایسے تھوڑا جا ہور اچھی آواز دے نال بولو ذرا پیار نہ سبحان اللہ عاشقاں دا ذکر شروع ہے تے انشاءاللہ اگلے جمعے وچ نبی پاک دے عاشق حضرت سیدنا بلال حبشی دا ذکر کیتا جانا ہے اس تو اگلے جمعے حضرت سیدنا خواجہ ویسے کرنی دا ذکر ہونا ہے اس تو اگلے جمعے جڑا ذکر چھڈیا سی نا سیدنا یوسف علیہ السلام دا وہ شروع کر دینا ہے سبحان اللہ ہن دے آکھو پیار دے نال ذرا حضرت میسم تمار رضی اللہ تعالیٰ عنہ انہاں دی دکان سی کوفے شہر دے وچ اے ویچ دے سن کھجوراں کی ویچ دے سن بھائی سارے اچھی بولو کی ویچ دے سن کھجوراں کھجوراں ویچنیاں کرنیاں دکان تے بہ کے نا گاہکاں نے آنا کرنا تے کھجوراں خرید کے لے جانیاں کرنیاں تے انہاں دی عادت سی کھجوراں ویچ دے نا بہ کے تے ذکر علی بڑا کر دے سن علی علی کر دیا رہنا کی کر دیا رہنا سارے بولو ذرا کی کر دیا رہنا سارے بولو کی کر دیا رہنا دکان تے بیٹھے تے بہ کے آندہ کی آندہ نبی تو منگ لے علی تو منگ لے جے تھوڑ رہ جائی تے پھر آکھی نبی تو منگ لے علی تو منگ لے نبی تو منگ لے علی تو منگ لے جے تھوڑ رہ جائی تے پھر آکھی کسے دے در تے صدا کرن دی
جے لوڑ رہ جئی تے پھر آکھی کسے دے در تے صدا یعنی آواز لان دی کسے دے در تے صدا کرن دی جے لوڑ رہ جئی تے پھر آکھی کسے دے در تے صدا کرن دی کسے دے در تے صدا کرن دی جے لوڑ رہ جئی انہیں بہ کے مولا علی دا ذکر کرنا ذکر کردہ پیا ہے نالے ان کر کے ہاتھ جو انہاں کو پکھا جا پڑیا کھجور دی شاک پڑی تے کھجورہ تو انہیں مکھیاں اڑا رہے دوپہر دا ٹائم ہے او کھجور دے کھگیاں دا او پکھا جا ہاتھ پھڑ کے نالے چل دے پیا اچانک نظر پئی ویکھ دے کوفے دی گلی ہے بچوں آندا مولا علی ہے ہائے ہائے ویکھیا سامنے ہو مولا علی آ رہے نے جدوں اس غلام نے مولا علی نو آندیاں ویکھیا کھگا اوتھے ہی سٹیا ہے چھال مار کے دکان تو باہر نکل کے حضور صدقے جاواں اج میرے بھاگ کیویں کھل گئے نے اج ولیاں دا سلطان اج میری دکان تے کیویں آیا ہے وا صدقے جاواں محبت ہوے تے ایسی ہوے جدوں مولا علی نو میں سمت مار نے عرض کیتی حضور اج میری دکان تے کیویں آئے ہو میرے علی پاک نے مسکرا کے فرمایا بیلیا دوپہر دا ٹائم ہے تے میں ایتھوں دی گزردا پیا سا تے اچانک تیرے تے میری نظر پئی ہے تے میرا دل کہندا ہے دوپہر دا ٹائم ہے تینوں بھوک بھی لگی ہے ہجے تو کھانا کوئی نہیں کھادا تینوں بھوک لگی ہے ہجے تو کھانا کوئی نہیں کھادا جی حضور تسی تے دلاں دیاں وی جان دے ہو واقعی حضور میں کھانا نہیں کھادا پر حضور ہن دکانداری دا ٹائم ہے دکان بند کر کے جاواں اے وی تے گل ماڑی ہے نا جدوں میں سمت مار نے اتنا جملہ عرض کیتا ہے علی پاک دے چہرے تے مسکراہٹ آئی فرمایا غلاماں دکان کیوں بند کرنی ہے حضور پھر کی کراں بند کراں گا تے تاں ہی گھر جا کے کھانا کھاواں گا علی المرتضی نے مسکرا کے فرمایا بیلیا تیری دکان میں چلانا وا تو جا کے کھانا کھایا تو کر جا کے تو کھانا کھایا تیری دکان میں چلانا واہ غلامہ تیرے مقدرہ تو بھی صدقے جاواں جی دی دکان علی چلاوے جی دی دکان علی چلاوے جی ٹھیک ہے فرمایا چھیتی آ جائیں جی دور میں گیا تے آیا جی او آپ دا غلام علی پاک نے دکان تے بٹھا کے جدو گھر وال گیا نا ہن شیر خدا بیٹھے نے دکان تے ویسے سما کیسا ہوئے گا یار جدو علی پاک کھجوراں بیچ دے ہون گے ہائے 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 ہن شیر خدا بیٹھے نے دکان تے اللہ اکبر ہن شیر خدا بہ کے نا کھجوراں پہ بیچ دے نے او کہہ لو او پھٹے دے اوتے جڑا گلا ہوندا تے کول بیٹھے نے تے بندے گزرتے پنے گزردے آپ نے ویکھیا ایک فقیر آ کے بوئے کے کھڑا ہو گیا انہیں ویکھیا نا جدو علی پاک نو دکان تے بیٹھیا ویکھیا نا جدو دکان تے بیٹھیا تے ویکھ کے کی آندا ہے علی اللہ دے نام تے کچھ دے دیو اے علی اللہ دے نام تے کچھ دے دیو فرمایا دس کی چاہی دائی آدھا جو منگاں گا دے دیو گے فرمایا منگ کے ویکھتے صحیح نبی تو منگ لے علی تو منگ لے جے تھوڑ رہ جائی تے پھر آکھی بولو ذرا ایک باری بھائی کیمرے لے ذرا کما کیمرہ وے کیڑا چپ ہے کیڑا پڑھ دے نبی تو منگ لے علی تو منگ لے جے تھوڑ رہ جائی بولو نبی تو منگ لے علی تو منگ لے جے تھوڑ رہ جائی تے پھر آکھی کسے دے در تے صدا کرن دی
लोड़ रह जाई ते फिर आखी किसे दे दर ते सदा करन दी किसे दे दर ते सदा करन दी जे लोड़ रह जाई आंदा जनाब जो मंगांगा दियोगे फरमाया वेख ले मंग के आंदा जनाब फिर इंज करो खजूरां जिन्नियां भी दुकान च पईयां ने सारियां ही दे दियो अली पाक ने फरमाया चुक ले जा बिछाया कपड़ा टोकरियां चुक चुक के सुट्टी जाए कट्ठियां करके मोड़े ते रखी आंदा चुका दियो फरमाया चुक लैके टुर गया अली पाक हुण कल्ले बैठ रहा दुकान ते गुलाम जदों मैं समतमार दुकान पे आया दूरों वेखिया वेख के खुश बढ़ाया अज तो बई कमाल हो गई अली पाक दुकान ते बैठे लगदा अज सारियां ही वेख गईयां हाय हाय अज तो बई मौजा लग गई अज तो सारियां खजूरां वेख गईयां जदों मैं समतमार आया के दुकान वेली वेखी हजूर लगदा कोई थोकदा ही गाहक आ गया सी फरमाया थोकदा ही आया सी हजूर सारियां वेख गईयां फरमाया सारियां देतियां हजूर किन्ने दियां विकियां ने फरमाया फी सबीलिल्लाह दित्तियां हाय हाय हजूर फी सबीलिल्लाह फरमाया हाँ हजूर फी सबीलिल्लाह फरमाया सवाली आया सी उन्हें आके आख्या अल्लाह दे नां ते दिओ ते मैं उन्होंने आख्या मंग की मंगना है ते उन्हें आख्या जी जो मंगांगा दिओगे ते वो मंगता ही सी ना सिर्फ उन्हें मंगी खजूरां सन हाय हाय वो मंगता ही रहा ना सिर्फ खजूरां ही मंगियां उन्हें खजूरां मंगियां मैं चुक के दे दी और लैके टुर गया वाह मैं समतमार तेरे सदके जावां अर्ज करदा दूर उन्हें जो मंगिया उन्होंने दिता जे ना हाय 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 नहीं बोले सारे अल्लाह करे तुसी बोलन लग पवो सुनी जेड़े बाहर सेने च बैठे एक बारी हाथ चुक के आखो जरा सुभान अल्लाह आंदा दूर फकीर जो मंगिया उन्होंने दिता जे ना फरमाया बिल्कुल दिता है तो सरकार मैं तुहानू दुकान ते भा के गया सा ते हुण जो मैं मंगा मैनू भी दिओगे हाय हाय आंदा जनाब जो मैं मंगांगा मैनू भी दिओगे आपने फरमाया नबी तो मंग ले अली तो मंग ले जे थोड़े रह जाई ते फिर आखी नबी तो मंग ले अली तो मंग ले जे थोड़े रह गई ते फिर आखी जे थोड़े रह गई अर्ज करदा हजूर जो मैं मंगांगा दिओगे फरमाया मंग की मंगना हजूर मैनू भी कुछ दिओ फरमाया की कुछ जो दिल करदा जे दे दिओ हजूर कुछ दे दिओ फरमाया फिर अगे आ बुलाया करीब अली पाक उतरे दुकान तो थले फरमाया आदरा इंज सामने वो खलोता इधर अली पाक फरमाया होर अगे आया आपने इंज अपने बाजू खोल दिते इंज अली पाक ने अपने बाजू खोले फरमाया आ जरा मेरे सीने ना लग जदों मैं समतमार अपने सीने ना लगा शेरे खुदा ने इंज घुट के जदों इंज हाथ पीछे इंज रखे ने घुट के जदों सीने ना लाया फरमाया दस कुछ मिले ही आंदा जनाब तुसी ते बाबे मदीना तो इल्म तुहाडे सीने ना लगन दी वजह तो अल्लाह ने मेरे सीने विच इन्ना को इल्म पैदा कर दिता है इन्नियां अखां तो पर्दे दूर हो गए ने सत्तां ज़मीनां ते सत्तां आसमानां विच जो कुछ है सब कुछ मेरियां अखां दे सामने आ गया अल्लाह हुण तवज्जो आखिरी शेर ते मेरे नाल मिल के पढ़ना जे ते ज़ौक नाल पढ़ोगे जिवें तुसां आख्या मेरा ख्याल है बमाल ही ना इल्लल बलाग भी नहीं करना सुभान अल्लाह उची सारी आखो तो एक बारी आखिर जमे लके नाल आख लो नबी तो मंग ले बोलो बोलो नबी तो मंग ले अली तो मंग ले जे थोड़े रह जाए ते फिर आखी किसे दे दर ते सदा करन दी
جے لوڑ رہ جائے ہن اگلا جملہ سنیا جے ساہ نبی دے حوالے کر دے ایسا ساہ نبی دے حوالے کر دے نگاہ علی دے حوالے کر دے واللہ اللہ دی قسم ہے واللہ تیرے تن تے من دا جے کوڑ رہ جائے تے پھر آکھی واللہ تیرے تن تے من دا جے کوڑ رہ جائے جدو علی پاک نے سینے نہ لایا نا اگلا جملہ سن علی پاک نے کی فرمایا فرمایا میں سم ایک غلط دس جی حضور فرمایا جے تینو کوئی آکھے علی نو چھڑ دے چھڑ دیں گا عرض کی تھی حضور مر جاواں گا چھڑاں گا نہیں فرمایا جے تینو کو سزا بھی دے تے آکھے تینو سزاواں دیاں گے تینو قتل کر دیاں گے نہیں تے چھڑ دے عرض کی تھی حضور جسم دے ٹوٹے بھی کر دینا علی دا منن والا چھڑاں گا نہیں جدوں آپ نے 3 مرتبہ ہی سوال کیتا انہاں 3 مرتبہ یہ جواب دیتا نا علی پاک نے فرمایا پھر سن جے تو اے محبت وکھائی ہے نا علی اونی دیر تک جنت نہیں جائے گا جب تک تیری باں پھڑ کے جنت چنال نہیں لے کے جائے گا اے ہستیاں دے مزارات بھی اس سرزمین دے اندر موجود نے اللہ سارے نو انہاں ہستیاں دے مزارات دی زیارت عطا فرمائے وآخر دعوانا ان الحمدللہ